صدیق اکبر مڑ کے فرمان لگے میں باقی بڑا سیانہ تاجر ہوں. امیہ کہنے لگا بڑے گاٹے دا سودا کی تھی. صدیق اکبر فرمان لگے گاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے. کہنے لگا میں تے ہزاراں کمائے ہیں. فرمایا ظالمہ کدے عشق نہیں کیتا. آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے اے بلال میرے یار نو پسند آ گیا ہے. عشق وچ یار دی پسند ویکھی جاندی ہے. فرمایا ہزاراں دا بیچ دتی کدی اجر نور تے فارس دی بادشاہی منگ دو میں بلال دے قدماں دوار کے سٹ دینی سی. امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید کرتا ہوں میرے سارے دوست سب آپ ٹھیک ہوں گے. اللہ آپ سب کو سلامت رکھے. یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو. اللہ آپ سب کو سلامت رکھے. اور کمنٹ نہ انگلی دکھتی ہے اور نہ ہی کوئی پیسے لگتے ہیں تو مہربانی کرو یار. اللہ آپ سب کو سلامت رکھے. مکہ المکرمہ دی وادی ہے. مکہ دیکھ چودھری ہے جدا نام ہے عبداللہ بن جدعان. مکہ دی منڈی چو غلام خریدن واسطے آیا تے غلامان نو خریدا ایک کالج غلام کو لا کے تنو پوچھا دا تیرا نام کی ہے. اکھا میرا نام بلال ہے. پوچھن والے نے پوچھا کدے غلامی کی تھی. کہنے لگا میں بھی غلام, میرا ابا رباح بھی غلام, میرا دادا بھی غلام تے, میری ماں بھی باندھی تے, میں خاندانی غلام ہاں. خریدار نے پوچھا کدے غلامی تے کی تھی تے کدے کو کم بھی کیتا, کھڑا کام کر لینا. آکھا جی میرا مالک جو آکھے میں سبوں کو جی کر لینا. بولی لگ گئی تے کوڑیاں دے پاؤ ایک گیا. واہ عشقہ تیرے بلے بلے. حضرت جی ایک دن حضرت یوسف علیہ السلام ڈاکٹر صاحب آئینہ ویکھا بچپن چ یوسف علیہ السلام نے. ایڈا سونا رب دا نبی یوسف کہ مصر دی منڈی چ گزرے نا تے ایک مائی موڈے تے ہاتھ رکھ کے کہندی ہے تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے. تے فرماتے نے اماں تو یوسف ویکھیا کدے بناون والا ویکھے لکھا یوسف بول جاویں. ایڈا سونا یوسف بچپن چ آئینہ ویکھیا نا تے اپنا حسن ویکھے تے آپ ہی ناز آ گیا تے اپنے آپ نو کہن لگے میں پتر نبی دا ماں, پوترا بھی نبی دا, پڑ پوتا بھی نبی دا تے آپ بھی نبی. میرے نبی نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یعنی یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم. نسل کریمہ دی, نسل کریمہ دی. اپنا حسن ویکھے تے اپنے آپ نو کہن لگے میں نبیاں دا پتر ہاں, آپ بھی نبی ہاں. جے کدے میں غلام دا پتر ہوندا تے میں مڈی چ وکنا سی تے جڈا میں سونا نا میں بڑا مہنگا وکنا سی. حسن تے ناز آ گیا تے آپ ہی اپنے آپ نو کہندے نے میں جڈا سونا میں بڑا مہنگا وکنا سی. جدو وکن دی باری آئی تے ویرا نے 32 کھوٹے سکیاں تے بیچ دیتا. اتو آواز ہے حسن گھنے تے مان نہ کری میں کھوٹے سکیاں تے وقا دینا. تے جدو آئی نا مصر چ وکن دی واری تے مالک ابن زغر نے جدو بولی لگائی نا تے پہلی بولی 1 لکھ دی آواز آئی, دوسری آواز آئی میں 10 لکھ دے مانگا یوسف منو دے دیو, اور پچھو ایک دی آواز آئی میں 20 لکھ دینار دے مانگا منو دے دیو, ایک آواز آئی میں 30 لکھ دے مانگا, ایک دی آواز آئی میں 32 لکھ دے مانگا. جدو 32 دی آواز آئی تے یوسف چیخ مار کے رو پے تے بیچن والا موڈے تے ہاتھ رکھ کے کہندا تیرا 32 لکھ مول لگ گیا, رونا کیوں میں؟ رو کے فرما دے رو دی قدرت دے نظارے پہ کرنا. اوتھے 32 کھوٹے سکیاں تے وقا دیتا, ایتھے 32 لکھ دی بولی لگی تے وکدا اجے بھی کوئی نہیں پیا. اتوں آواز آئی سونے اوتھے ویراں ویچے اسی, ایتھے عشق دی منڈی چ اسی بولی لگا رہے. پتہ لگیا جدو ویچن تے آوے تے یوسف ورگے سونے وقا دے دے. ایدہ تے رانگی کھالا سی, ایدہ تے رانگی کھالا سی. خریدار کوڑیاں دے بھاگ خرید کے گھر لے گیا تے عبداللہ بن جدعان نے گھر بٹھا کے آکھیا بلال میں تینوں اس واسطے خرید کے لے آیا کہ میرے اونٹ چاریا کر تے رات نو بیٹھ کے ایک بوری دانیاں دی پیس کے تے آٹا بنا کر چکی چلایا کر. یعنی دنے اونٹ چار تے رات چکی پیس, نہ دنے آرام تے نہ رات آرام ہے. صبح ہوتی ہے شام ہوتی ہے, یوں ہی زندگی تمام ہوتی ہے. نوجوان بلال حبشی نے جڑے ویلے پہلے دن اونٹاں دی مہار پکڑی, اپنے کندھے تے اونٹ دی مہار پھڑ کے جڑے
جڑے ویلے چراگاہ ول جا رہے انہاں حبشیاں نو اللہ نے رنگ کالا آواز بڑی سونی دتی ہوندی ہے بلال نالے اونٹ چار دے نالے دنیا دے نغمے گادا ہے او دی آواز پہاڑاں نہ ڈگرا کے فرشتیاں دے کنا چ پے گئی فرشتیاں نو وجہ دیا گیا عرض کیتی اللہ یہ دی آواز بڑی سریلی ہے اے دنیا دے نغمے پیا گادا ہے آواز آئی فرشتیاں ایک میرا ماہی آنے والا ہے انہوں میں اپنے یار کی غلامی دے مانگا پھر وہ ویلا بھی آوے گا آواز اے بھی آوے گی نغمہ ساڑھا آوے گا جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا آواز دی تے نغمہ ساڑھا اچھا بولو سارے بولو سارے آمین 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 میرے سیالکوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان نے فرمایا ازاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز فقط تیری دید کا بہانہ بنی ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری او جڑا ازلی ترانہ سی نا جنہوں ازان کیا جاتا ہے آواز آئی فرشتو ایک دن آواز دی ہوئے گی ترانہ ساڑھا ہوئے گا جگ بھی سنے گا تو پھر رب بھی سنے گا گرامی قدر حضرات بلال حبشی رات نو چکی پیس رہے نا آکے آپ فرما دیں ایک اور غلام بھی چکی پہ پیسے اس غلام دا نام سی عمار بن یاسر انہیں چکی اٹھائی تے میرے کو لا گیا آپ فرما دیں میں تو گلہ کر دے رہے ساری رات چکی پیس دے رہے تے وہ بن گیا میرا یار آپ فرما دے یار بن گیا میں تے انہیں ساری رات چکی پیسنی نالے مکہ دے حالات تے گل بات کرنی غلامہ دی ابتر حالت تے گل بات کرنی کہ غلام پس گئے اس علاقے اس معاشرے دے اندر آپ فرما دے کہ رات میں تے عمار چکی پہ پیسنے ہاں اور سامنے دروازہ کھلے آئے تے دروازے چے کہ سونا جا گزریا او گزریا کی بلال فرما دے میرا دل بھی نال ہی لا گیا عمار بن یاسر دے کندے تے ہاتھ رکھ کے بلال جلدی فرما دے عمار جڑا سونا جا گزریا کون ہے تے عمار فرما دے بلال تینوں نہیں پتا اکھے میں مکہ نواں آیا میں نہیں پتا اکھے دا نام محمد صلی اللہ علیہ وسلم قریشیاں دا سردار دا پتر ہے تے عرب دے سرداراں دا پتر ہے ایک کعبے دے متولی دا پتر ہے انہوں دنیا والے صادق تے امین کہہ کے پکار دینے بلال فرما دینے سونا کی گزریا میرا دل بھی میں دا جرانگ پیش کراں تے بلال فرما دینے میں ویکھا ایک ماہ مدل گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے بھون وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دن جے آنکھو تے اے تے میں پڑھیا ہندی زبان سے جے آنکھو تے دا ترجمہ پنجابی چا حضرت میاں محمد بخش کو کروائیے تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اچھا بولو موتی علی سرکار
میں ہن فیصل آباد تقریر سٹی چ کیتی، زور تو بعد بھی فیصل آباد تقریر کیتی، رات حافظ آباد 2 تقریراں کیتیاں، اے تیسری تقریر میں صبح تو لے کے ہن تک کر رہا۔ صبح جمعہ پڑھانا ہے، جمعہ پڑھا کے میں راول پنڈی جانا ہے۔ مینوں نہیں یاد مینوں کنی راتاں ہو گیا ستیاں کہ میں جاگدا اتھے تک آ گیا تے اجے پھر اگے جگراتے ہی نظر آ رہے ہیں مینوں۔ تو میں تہاڈی سبحان اللہ ہوندی ہے جڑی مینوں پھر دوبارہ تو صحت مند کر دیندی ہے، میں پھر تقریر کرنے قابل ہو جانا۔ تے مینوں انی سبحان اللہ دے دیو، میری پچھلی تھکاوٹ تے نیند اڑا دیو، میں تانوں مدینے چھڈ آواں۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید جال چھلے ہن کیڑا اکھ نلے ملا محمد یہ لٹ کھڑے دل میں۔ بلال فرماتے ہیں سونا کی گزریا میرا دل بھی نال لگ گیا، راتاں دی نیند گئی تے دناں دا آرام گیا۔ اے گھر چ زیدی بچہ ہوئے نا تے تسی علامہ سعیدی صاحب کی بلا کو لے کے آؤندے تے کہندے حضور اینو حضرت صاحب دم کریو، یہ بڑی ضد کر دے، نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ ڈاکٹر صاحب گھر چ ایک زدی بچہ ہوئے تے نہ سوندا ہے نہ سون دیندا ہے۔ بزرگ فرماتے ہیں عشق بھی زدی بچے دی طرح ہو جائے، اے آ جائے تے نہ سوندا ہے نہ سون دیندا ہے۔ رات 2-2:30 بج گئے تھے، اے جڑا تسی پہ جاگ دیو منو ایمانداری نہ دسیو، اے تو انو عشق نہیں جگایا نا بھئی، عشق نہیں جگایا نا۔ صبح کماتے بھی جانا ہوئے گا، رات بھی تسی کسی نہ کسی نیند وچ آئے ہوو گے، نینداں قربان کر کے آئے ہوو گے، یقیناً تسا صبح بھی کسی کم کاج تے جانا، پر جاگے ہو کیوں؟ اے آ جائے نا نہ سوندا ہے۔ نہ سوندا تے نہ سون دیندا ہے۔ بلال فرماتے ہیں جدو عشق آ گیا تے میری راتاں دی نیند گئی تے دناں دا آرام گیا۔ ہر ویلے دروازے کل کھلونا کدو گزرے ماہی تو میں پھر ویکھاں۔ ایک رات نا عمار بن یاسر نو مار مار کے کافر حضرت بلال دے کمرے چ سٹیا، آپ نے پانی چھڑک نا تے ہوش کرا کے نا تے عمار نو فرماتے ہیں تینو کیوں ماریا؟ حضرت عمار اٹھ کے قریب آ کے تے دکھا سکھا دیا کرن لگ پے۔ فرماتے ہیں بلال ویکھ میں کہنا رب اکو ہی ہے تے اے مینوں مار دینے۔ حضرت بلال فرماتے ہیں پھر مارا کھان والیاں گلاں تے تو آپ کرنا ہے، رب بھی کدے ایک ہویا ہے؟ تینوں نہیں پتہ او جڑے کعبے چ 360 بت نے او سارے معاذ اللہ رب نے؟ تے عمار بن یاسر فرماتے ہیں جو میرا ماہی تے کہندا رب ایک ہوئی ہے۔ بلال فرماتے ہیں تیرا محبوب کون ہے؟ تے عمار بن یاسر فرماتے ہیں او جڑا گلی چ سونا جا کدے کدے گزردا تینوں بڑا سونا لگدا نا، او میرا محبوب تے رسول ہے، او کہندا رب ایک ہے۔ بلال سوچی جے پے گئے۔ حضرت عمار ہلا کے فرماتے ہیں بلال کی پیا سوچنا ہے؟ تے بلال فرماتے ہیں عقل نہیں ماندی کہ رب ایک ہوے گا، ایک رب ساڈے کیڑے کیڑے کام کرے، ان رب کول ساڈے کام نہیں ہوندے، تے ایک رب کیڑے کیڑے کام کرے گا، عقل نہیں ماندی کہ رب ایک ہوے گا، پر جی او سونا کہندا پھر کوئی ہوے گا، جی او سونا کہندا پھر ایک ہی ہوے گا۔ بلال فرماتے تھا لوگوں کسی نے چن ٹوٹدا وے کے کلمہ پڑھیا ہو، کسی نے سورج مڑدا وے کے کلمہ پڑھیا ہو، کسی نے پتھراں نو کلمہ پڑھدا وے کے کلمہ پڑھیا ہو۔ فرماتے سن میں ایک ہی بلال جن نے محمد دا مکھ وے کے کلمہ پڑھیا ہے۔ نوجوان بلال نے کلمہ پڑھیا، مکے دیاں وادیاں چ رولے پے گئے، غلام اسی خریدنے کلمہ محمد دا پڑھی جاندے نے۔ نوجوان بلال حبشی نے کلمہ پڑھ لیا، اکھیا مازان دینے نوالیا، ان دل بھی تیرا جان بھی تیری ہے، عرض کی تھی سونیا تیرے نہ میری جان دے سودے ایمان دے سودے نے۔ نوجوان بلال نے کلمہ پڑھیا، شاہ رضا
زمانہ بلال دا دشمن ہو گیا ابو جہل تے امیہ پالا تو پکڑ کے جھجوڑا مار کے کہندے نے او بلال دس محمد دا دامن چھڑنا یا نہیں چھڑنا تے بلال فرماندے نے نا چھڑا کی کرے گا کہندا میں تیری جان کٹ دیواں گا ہنس کے فرماندے نے کٹ دے میری جان کٹ دے جے محمد دا ایمان نہ رہیا میں رب دی جان کی کرنی ابھی کی کرنی رب دی جان جے محمد دا ایمان دی سبحان اللہ سبحان اوچھا بولو یار اس نوجوان دا جوش دے ہوش آمین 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 اللہ توڑی جوانی نو پکیزہ تے سلامت رکھے او زبانہ سلامت رہنو جڑیوں میرے نبی دے نعرے لگا دیا میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے تھے بیبیاں کہنیاں پاٹھ پاوے او سونا جڑا کرنا نو کھاوے کہ حضرت جی او بی بی نے کان وچ کو پایا ہوئے نا سونے دی کو بالی کو کانٹا تے کان گل جائے تو سونا اتار کے رکھ دے دی کہندی پاٹھ پاوے سونا جڑا کرنا نو کھاوے تے میرے بابا جی فرماندے ہوندے نے پاٹھ پاوے او زبان جڑی محمد عربی دے ذکر تے سبحان اللہ نہ یاد پاٹھ پاوے او زبان جڑی حضور دے ذکر تے بھی میری ملت دے نوجوانوں پھر بلال نے کلمہ پڑھیا رولے بھی پہ گئے مکہ دے ایک محلے جاتی ماری ہے ادھر ایک گورا واسد ہے اتنا گورا ہے کہ ادھر نام ہے عبدالعزا پر لوگوں نے عبدالعزا نہیں کہتے لوگوں نے ابو لہب کہتے آگے جدو بھڑک جاوے تو سرخ رنگ دی ہو جائے انہوں عربی دے اندر لہب کہندے نے ادھر رنگ اتنا سرخ تے سفید سی لوگ انہوں کہندے سن ابو لہب شولے دا بھی باپ اتنا رنگ سرخ تے سفید نبی پاک دا سگا چاچا ہے عرب دا چودری ہے قریش دا سردار ہے جدو چند لوگ پڑھے لکھے سن انہوں نے ایک پڑھے لکھے اے بی سی چودری بھی دولت اتنی کہ جدو مکے چھ کہت پیا تے لوگاں نو کھان لقمہ نہیں ملتا ابو لہب دے گھر اس دن 8 کلو سونا موجود سی اتنا دولت مند میں عرض کی تھی یا اللہ تینوں کی میں دا لگ دے پڑھا قرآن تسی بولے نہیں تے میں کی میں پڑھ دے ہوں ہاتھ چاہ کے بولو میں نبی پاک دے دیوانے جو بیٹھا گوڑے چھڑ دے ہو کدرے نہیں دوڑ دے گوڑے چھڑ دے ہوتے اپنے اپنے ہاتھ اچھے بلند کر کے بولو سبحان اللہ اللہ نے رشاہ فرما تبت یدہ ابی لہبیوں تب پروردگار نے فرما بولا با تیرے ہاتھ ٹوٹ جن برباد ہو جائیں عرض کی تھی اللہ گورائی بڑا ہے مکہ دا چودری ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ نے فرمانو اپنے گورے رنگ تے مانے مینو یار دا رنگ سونا لگ دے عرض کی تھی اللہ پھر سونا کون ہے فرمایا مکہ دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے اوتے سونا نہیں لگے دا مکہ دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پانا والا او دا لباس تار تار ہے حالت دل فجار ہے چہرے تے گردوں کا بار ہے آواز آئی ایدے نالی پیار ہے کیونکہ ایدہ نا پلا سانو ایو سونا لگتا ہے جدہ نام بلال ہے پتہ لگیا اور رنگ گورے نہیں ویکھدا اور رنگ گورا نہیں ویکھدا اور دل وچ کملی والا اور نہ وساوے تے گورا نہ وساوے تے رب نو گورا ہی نہیں سونا لگدا او کالا وسالوے سونے نو دل وچ رب نو کالا ہی سارے تو سونا پیا لگدا ہے جے تسی چاندے ہو رب نو سونے لگی پھر آؤ اپنے رنگو تے مصطفیٰ کریم دا رنگ چڑھا لو ابو جہل تے امیہ آئے عبداللہ بھی جدعان کل کہنے لگے تیرا غلام تے محمد دا کلمہ پڑھ بیٹھے
عبداللہ بن جدعان بہت بڑا امیر تھے، بہت بڑا چودھری سی. کہنے لگا کیڑے غلام نے؟ آکھا بلال کو حبشی غلام ہے، تیرے اونٹ چار دے. کہنے لگا جیڑا بھی ہے انہوں لے جاؤ تے جا کے مار دیو، پر مارن تو پہلے محمد دا کلمہ چھوڑا لیا جائے. بلال اونٹ پہ چار دے. فرما دے مینوں کی پتا سی میں نکی بنن والی ہے. ابو جہل تے امیہ گئے تے بالاں تو پکڑ کے گھسیٹ کے مکے دی گلی چلے، کنڈیاں والی سوٹی نال مار دینے تے کنڈے بلال دیاں ہڈیاں نوں لگ کے تے جسم چ ٹوٹ جاندے نے. کئی ایمان دا پتھر بلال دے سینے تے رکھ کے نا جیڑا گزردا دے ہاتھ وچ جو آندا بلال نوں مار کے گزر جاندا، کیونکہ انسان تے سمجھ نہیں نا. میں ڈاکٹر صاحب کی بلا جدو بالکل چھوٹا سارا ساتھ میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حاسی رحمت اللہ علیہ، میں ابو جی نال اپنے والد گرامی رحمت اللہ علیہ جلسیاں تے جانا تے میں اس طرح قریب بیٹھنا تے ابو جی نے جدو تذکرہ کرنا نا عشق دا تے حضرت بلال حبشی دا ذکر چھیڑنا تے جدو آپ دے تے ہومن والے ستم تے ظلم دا ذکر کرنا تے میں بچپن چ قریب بیٹھ گا تے نبی پاک دے دیوانے سن. انہاں نوں کیوں مار پیندی سی؟ مار تے ابو جہل نوں پینی چاہیدی سی. میں بچپن چ سوچنا مار تے نمرود نوں پینی چاہیدی سی، مار تے فرعون نو پینی چاہیدی سی، مار تے شداد تے حامان نو پینی چاہیدی سی جنہاں نو خدائی دے دعوے کیتے، ماراں تے انہاں نو پینیاں چاہیدیاں سن. پر آ جڑے رب دے قریبی سن، کدے ابراہیم نو آکھیا اگ وچ چھالا مار دے، کدے پتر دے حلق تے چھری پھیر دیتی، کدے یوسف تے یعقوب دی جدائیاں کرا دیتیاں. مارن والے نے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ 70 نبی ایک دن چ بنی اسرائیل نے قتل کر دیتے، ایک دن چ قتل کر دیتے. مینوں خیال آنا کہ عشق والے نو ماراں کیوں پیندیاں نے؟ میں نے ساری زندگی پریشانی چ گزر گئی، پر میں نے ایک صوفی نے سمجھایا. انہاں میں نے آکھیا کہ مائی وڈیری جدو بازار چ برتن خریدن جاندی سی نا، جدو مٹی دے برتن ہوتے سن تے ساڈے پنڈ دی مائی نے کو کنالی لینی، کو طباق لینا، کو ہانڈی لینی، کو پیالہ لینا نا، تے اس برتن نو تلی تے رکھ کے نا تے اس طرح کر کے مائی نے برتن ٹھوک کے بجا کے چیک کرنا، جے آواز کھنک دی آنی تے خرید لینا، آواز کچی آنی نا تے دکاندار نو برتن واپس کر کے کہنا انہوں پٹھی چ پکا کے لے آؤ، ایک کچا ہی آ گیا. بزرگا میں نے فرمایا آسی صاحب کچا برتن تے مائی نہیں خرید دی. انسان بھی جدو عشق دی منڈی چ وکن آندا پھر یار بھی ٹھوک کے بجا کے دیکھدا کدھر کچا ہی تے نہیں آ گیا. انہوں پھر عشق دی پٹھی چ پکایا جاندا ہے. کچیاں دے مول نہیں لگ دے، پکیاں دے مول لگ دے. ماراں کیوں پیندیاں؟ کدے ککر دے بوٹے نو کسے ماریا روڑا؟ نہیں نا. نیم دے درخت نو کدے کسے پتھر ماریا ہوگا؟ نہیں. تے جے لگا گوانڈیاں دے گھر امرود دا پودا، سمجھ تے گئی ہو. کسے دے گھر انگور دی ویل لگی ہوئے ہے نا، بیری دا درخت ہوئے تے پھر پتھر تے بیڑے چاہوں دے ہے نا. پتہ لگیا کنڈیاں والے درخت نو کوئی روڑے نہیں ماردا جدو پیندے نے پھلا والے نہیں پیندے. حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ پیر پٹھان رحمت اللہ علیہ توسا شریف دی گلی چ جا رہے تھے، چھوٹے چھوٹے بچے ایک بیری دے درخت نو پتھر پہ مار دینے، ایک پتھر خواجہ سلیمان توسوی دے متھے تے جا لگا، آپ دا خون نکلیا. آپ اس بچے دے قریب گئے تو انہوں پکڑ کے فرمایا منو کیوں مارے؟ بچہ کہہ لگا بابا جی میں تو انہوں نہیں مارے، میں او بیری نو پہ ماردا سا. ولی لجپال ہوندے نا تے آپ فرما دینے منو نہیں ماریا تے انہوں بیچاری نو کیوں مارنا؟ تے بچہ چھوٹا سا رکھے لگا بابا جی میں جدو انہوں روڑا مارنا تھی وہ بیر سٹ دیئے. خواجہ سلیمان توسوی چیخ مار کے بے ہوش ہو گئے. بچہ دوڑ گیا، آپ نو ہوش آیا تے بچہ پہ دوڑے نے جا کے جپا ماریا تے سینے لگا کے نا انہوں تے بلائے دیا ساری مرضلہ تے کرا کے فرما دینے او تینو چھوٹے جنو پتہ بیری نو روڑا ماریے تے بیری بیر دیں دیئے تے ولی نو روڑا ماریے ولی کچھ نہیں دیندہ. ایک کوئی نگاہ کی تھی تے بچے نو ولی بنا دیتا. انسان نو بھی پھل دار درخت دی طرح ہونا چاہیے. جدو کو تینو پتھر مارے نا، جدو کو تینو مندہ بولے، اس ویلے پھل دار درخت بن جاتے. اپنے آپ نو سوچ میں پھل لگ گئے تے میں نو روڑا بجے تے جی میں درخت پتھر کھا کے گالی نہیں دیندہ پھل دیندہ ہے. انسان نو بھی یہ ویدہ ہونا چاہیے. مارا عشق والے نو پہ دیا، مارا پھلا والے نو پہ دیا. اجازت ہوئے تھے جڑی میں ساری بحث کی تھی میں بابا بلے شاہ کو پوچھ کے دے وہاں
بے مرشدہ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ جدہ اے ایمان ہے کہ میں کمائی تے پالنا ہوں بھی چپ رہے جنہوں لگدہ میرا لنگر مدینے ہوندہ او بندہ بولے سبحان اللہ بابا بلے شاہ نے درنگیں جی پیش فرمایا آپ فرما دینے اس کی کردہ صدا اپنی مرضی دے کم نہراب خدا نا قراب خدا اس کی کردہ صدا اپنی مرضی دے کم نہراب خدا نا قراب خدا جتھے چاہوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا شان مصطفیٰ عظمت و شان اہل بیت آمد مصطفیٰ میری ملت نوجوانوں پھر بلال نو مارا پہ رہی مارا پہ رہی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کچا رنگ للاری والا عشق نبی دا رنگ محمد اے چڑیا کدے نہیں لیندا ویکھیا جے کدے لاری جدو رنگ چڑھنا ہوئے پھر انہوں بڑے گرم پانی وچ بار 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 ابالدا انجی جدو عشق دا رنگ چڑھ دینا پھر عشق دی پٹھی وچ انہوں ابالے آ جاندے ادھر بلال مارا کھا رہے تھے جدو پک گئے نا ایک دن نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع چ بیٹھے تھے حضور نے فرمایا کوئی ہووے جڑا میرا بلال ہی خرید لوے حضرت جی آؤ عشق دی دنیا دا امام بیٹھا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو خیال آیا خورے بلال میرے نبی نو کنہ کو سونا لگ دے ہوئے نا تے انہیں غلام میں اپنی مرضی دے خریدنے تے ابو بکر اٹھے کی یار دی مرضی دے خرید لے آپ اٹھ کے ٹوٹ لگے نا تے نبی پاک فرما دینے اونجے جڑا بلال نو خریدن جاوے میرا حصہ لے جاوے ڈاکٹر صاحب ذرا بدمے لسانی والے ہو توجہ کرے نبی پاک نے فرمایا جڑا بلال نو خریدن جاوے میرا حصہ لے جاوے تے صدیق مڑ کے نا انج نبی پاک کو ویکھ کے کہندے سونیا حصے تے شریکاں نال خریدنے حبیباں نال کو حصے تے نہیں نہ خریدے یار ایک باپ دے دو پتر ہوں تے باپ دے دنیا تو جاواں تو بعد او دو میں باپ دی جائیداد ادھے شریک ہوندے نے پتہ لگیا شریک ادھے دا وارث ہوندا ہے تے جڑا ہوئے نا حبیب انہوں پتہ کیا آکھیدہ انہوں آکھیدہ جی کلی بھی تواڈی ہے جلی بھی تواڈی ہے تے اسی بھی تواڈے ہے حبیبہ نال حصے نہیں کری دے شریک ادھے دا وارث ہوندہ ہے حبیب سارے دا مالک ہوندہ ہے آکھیا سونے حصے تے شریکہ نال کری دینے سونے ماں بھی تیرا تے میرا مال بھی تیرا ہے صدیق اکبر مکہ دے چوکے چو گزر رہے تھے امیہ چوکے چو بلال نو پیا مارے کئی من دا پتھر آپ دے سینے تے رکھیا لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا پہ ویکھ دے جدے ہاتھ چو جو آندہ مار کے گزر جان دے بلال بے ہوش نے کنڈے والی سوٹی نال پہ مار دینے حضرت صدیق اکبر دی اکھا اتھرو آئے تے رو کے فرما دینے امیہ اور ظالمہ کیوں مارنے اس غریب نے تیرا کی بگاڑے ہے تو امیہ کہنے لگا ایڈا غصہ لگ دئی تے خرید لائے فرمایا بولی بول میں گھروں ہی سے کم آیا سا گرما گرمی ہوگی تو لوگ کٹھے ہوگے بازارے امیہ نو خیال آیا میں تے بلال بیچ نہیں میں تے آج انہیں چوکے چ اس واسطے لے کے انہیں چوکے چ مار دے وہاں باقی غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑھن پر ہونوں دے لباں چو نکل گیا کہ خرید لائے صدیق اکبر نے فرمایا بولی بول امیہ نو خیال آیا ہوئے نا تے بولی ایڈی اچھی بولا صدیق خرید ہی نا سوچ کے کہنے لگا جے خرید نہیں تے 1000 درہم لگ دے
انہوں پتہ سی ایک کوڑیاں دے بھا بیچیے تے خرید دا کوئی نہیں. انہیں آکھا 1000 درہم لگ دے. واہ صدیق پھر تیرے بھی عشق تو صدقے جاواں. آپ نے 1000 درہم دی تھیلی کڈی تے امیہ دی تلی تے رکھ دیتی. ہائے ہائے فبہت الذی کفر دا منظر کافر دے ہوش اڑ گئے. لوگ کٹھے ہو کے تماشا ویکھن لگ پے. امیہ بڑا بے ایمان انسان سی کہنے لگا اجے سودا پکا نہیں ہویا, میں 2000 کہنے سن مینوں غلطی لگ گئی. حضرت صدیق اکبر نے دوسرے 1000 دی تھیلی بھی دی تلی تے رکھ دیتی. کہنے لگا اجے سودا پکا نہیں ہویا, میں سنیا تیرے کول ایک غلام ہے, او دا نام نسطاس ہے, مصر دا غلام ہے, بڑا خوبصورت, روزانہ کاریگر ہے تے بڑے مالکاں نوں پیسے کما کے دیندا ہے, او بھی مینوں دے دے. صدیق نے فرمایا او بھی تیرا. کہنے لگا او دی بیوی, فرمایا او بھی تیری لونڈی. کہنے لگا دے بچے, فرمایا او بھی تیرے غلام. سارے لوگ کٹھے ہو کے تے امیہ نو کہنے لگے تینوں حیا نہیں آندی سودا کر کے مکرنا ہے؟ دے بلال ہن صدیق نو. امیہ تو ہن گل نہ بنے. کہنے لگا جا ابو بکر بلال نو لے جا. میری ملت دے نوجوانوں, پھر صدیق نے کئی مان دا پتھر پورا زور لگا کے بلال دے سینے تو ہٹایا. بلال بے ہوش نے. حضرت صدیق اکبر بلال دے کندھے تو پکڑ کے ہلا کے فرما دے اٹھ بلال تیرے خریدار آئے نہیں. اٹھ بلال خریدار ہے. بلال تو اٹھیا نہ جاوے. حضرت صدیق اکبر نے سہارا دے کے اٹھایا, اٹھا کے بلال دا بازو اپنے کندھے تے رکھیا تے ٹرتے جا رہے تے بلال نا اپنے ذہن چ خیال پہ کر دینے کل کسے دا غلام سا, اج کسے دا غلام کرنی تے غلامی ہوئی ہیں تے انج کانے چ پوچھ دینے کنے دا خریدیا جے. صدیق اکبر رو کے فرمان لگے جی یار دے عشق دی منڈی چ ویکھیا بڑا مہنگا ویکھیا. بلال آکھیا جی میں کوڑیاں دے بھا ویکھنا, مینوں کون مہنگا خریددا تے کون ویچدا. آپ نے جدو مول دسیا نا تے بلال رو پہ تے رو کے کہندے نے اوگن ہار کو چجی کو جی میں نکمی نت نکاری پر سائیاں مول خریدی سیو دے کے قیمت پاری. او سائیں نا وساون تے کچھ سونیاں نو نا وساون تے سائیں کچجیاں نو بچا وسالن. رب کعبہ دی قسم پھر اس کچجی نال ود کے چج والے کو نے جنو سائیں وسالن. جو پیا من بھائے سہاگن وہی ہے, جو پیا من بھائے سہاگن وہی ہے. پاویں او کالا سی پر یار نو پسند آ گیا نا. بلال نو لے کے صدیق ٹرے تے سارا زمانہ پیا ویکھے. امیہ آواز دے کے بازار چ کہندا ابو بکر ذرا رک میری گل سن. آپ نے رک کے مڑ کے ویکھیا, کہنے لگا میں سنیا سی تو عرب دا بڑا سیانا تاجر ہے, اج تے بڑے گھاٹے دا سودا کیتا ہی. فرمایا کیوں؟ کہنے لگا انہوں میں کوڑیاں دے بھا بیچاں تے پورے بازار چ کوئی خریدے نا, ہزاراں دا خرید کے لے چلے ہیں, ایڈا گھاٹے دا سودا کیتا ہی. صدیق اکبر مڑ کے فرمان لگے میں باقی بڑا سیانا تاجر ہوں. امیہ کہنے لگا بڑے گھاٹے دا سودا کیتا ہی. صدیق اکبر فرمان لگے گھاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے. کہنے لگا میں تے ہزاراں کمائے نے. فرمایا ظالمہ کدے عشق نہیں کیتا. آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے اے بلال میرے یار نو پسند آ گیا ہے. عشق وچ یار دی پسند ویکھی جاندی ہے. فرمایا ہزاراں دا بیچ دتا ہی. کدی اج روم تے فارس دی بادشاہی منگدو میں بلال دے قدماں گزار کے سٹ دینی سی. امیہ کہن لگا میں تے ہزاراں کمائے نے. صدیق فرماندے نے گھاٹے دا سودا کیتا ہی. او ظالمان اے میرے یار نو پسند آ گیا ہے, اینو خریدن واسطے اج کدے مینوں وکنا پیندا. آپ وک جانا سی بلال خرید. فرمایا جا گھاٹے دا سودا ہی کر لے.